لو جی، اسیں ڈیری دے بالکل قریب آ گئے آں تے دیکھ سکدے او ماشاءاللہ ہر طرف جیہڑی اے نا اوہ ہریالی ای ہریالی اے۔ ایہہ جی ماشاءاللہ بڑی خوبصورت ڈیری، تہانوں دکھانے آں جناب کہ ڈیری کنی خوبصورت اے ماشاءاللہ۔ جانوراں نوں جیہڑا چارہ اے نا، اوہ جی ماشاءاللہ جی تازہ تازہ دُدھ جیہڑا نا، اوہ جناب بھینساں کولوں لیا جا رہیا۔ پوری مجھ ماشاءاللہ۔ تے ایہہ بھائی جھاتی مارو ایدھر فٹافٹ ناظرین نال۔ کی حال اے؟ مجھ بڑی بھیڑی اے۔ اچھا۔ بالکل فرسٹ اے۔ فرسٹ اے؟ ہاں، پہلے نمبر تے آئے۔ چلو جی، ٹھیک ہو گیا۔ بچہ وی پورا جے۔ السلام علیکم، کی حال چال اے ویرو دوستو، ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے اسیں چلے آں جی ڈیری فارم توں دُدھ لین واسطے۔ تے میرے نال جی عبدالہادی، عبدالہادی ہے گھر دے اندر تے باہر نکلدا تے چلنے جی ڈیری فارم تے لے کے آنے دُدھ۔ عبدالہادی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، چلیے جی۔ جی، چلدے آں۔ ریڈی ہو گئے او؟ جی، ریڈی۔ چلو جی، اسیں ہن لین چلنے آں دُدھ ڈیری فارم تے، تے اسیں جناب کرنے آں اپنی بائیک سٹارٹ تے چلیے جی۔ جی، چلتے ہیں۔ چلو جی۔ لو جی، اسیں ڈیری دے بالکل قریب آ گئے آں تے دیکھ سکدے او ماشاءاللہ ہر طرف جیہڑی اے نا اوہ ہریالی ای ہریالی اے۔ ہادی صاحب، اج تے ماشاءاللہ ٹھنڈا ٹھنڈا کول کول موسم اے۔ مزہ اے ایس موسم دا؟ بہت مزہ اے۔ اج رات نوں فیر پکھے شکھے لگن دے کہ نئیں؟ نئیں۔ نئیں یار، لگنے چاہیدے۔ ایدھر جی باغ خوبصورت امرود دا، تے اسیں جناب ڈیری دے بالکل قریب پہنچ، چلاں گے جی ڈائریکٹ اندر۔ خان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ادھر بیٹھے ہوئے ہیں ایسے ہی؟ چلیں ٹھیک ہے۔ یہ جی ہمارے دوست ہیں خان بھائی، ماشاءاللہ بڑے اچھے انسان ہیں۔ تو چلتے ہیں جی ہن ڈیری دی طرف اندر۔ ایہہ جی ماشاءاللہ بڑی خوبصورت ڈیری، تہانوں دکھانے آں جناب کہ ڈیری کنی خوبصورت اے ماشاءاللہ۔ جانوراں نوں جیہڑا چارہ اے نا، اوہ جی پا دتا گیا تے ہن وقت ہو گیا جانوراں دا دُدھ جیہڑا نا اوہ دون دا۔ تے دیکھ سکدے او ماشاءاللہ صفائی ستھرائی اوہدا جیہڑا جی خاص بندوبست جیہڑا نا اوہ کیتا گیا۔ تے ایدھر جی جانوراں نوں پایا جان ڈیا پہاڑا، جیہدے نال جناب جانور آہرے لگے رہندے نیں تے دُدھ جیہڑا اے نا اوہ ایہدا دو لیندے نیں۔ ہاں بھائی، کی حال اے؟ ٹھیک اے؟ ڈرن ڈیا پئی۔ اگے نیں جناب اوس طرف شبیر بھائی، تے اوہناں دے نال جناب کرنے آں گل۔ شبیر بھائی، کنا کو ٹائم اے؟ ایہہ جناب ماشاءاللہ ساڈے چوہدری حسن باجوہ صاحب۔ چوہدری صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ ماشاءاللہ۔ ایہہ جی طیب صاحب کڈھن ڈئے نیں دھاراں، ایہہ وی ماسٹر نیں جناب دھاراں کڈھن دے۔ ایدھر ناظرین نال ویکھو جناب۔ ہیں؟ بوری مجھ ماشاءاللہ۔ طیب بھائی، جھاتی مارو ایدھر فٹافٹ ناظرین نال۔ کی حال اے؟ مجھ بڑی بھیڑی اے۔ اچھا۔ بالکل فرسٹ اے۔ فرسٹ اے؟ ہاں، پہلے نمبر تے آئے۔ چلو جی، ٹھیک ہو گیا۔ بچہ وی پورا جے۔ اچھا جی۔ چوہدری صاحب، کیہڑی نسل دی جے بوری مجھ؟ ایہہ نیلی راوی دی۔ نیلی راوی دی۔ کی قیمت جے جی؟ ایہہ 5 لکھ دی آئی اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سوہنے جانور جناب۔ ایہہ جناب ایہدا بچڑا۔ او نئیں، وعلیکم السلام، وعلیکم السلام۔ ایہہ ماشاءاللہ جی تازہ تازہ دُدھ جیہڑا نا اوہ جناب بھینساں کولوں لیا جا رہیا۔ سپیڈ بندے دی چیک کرو۔ پر ندیم، سپیڈ انج ای اے کہ ویڈیو وچ دسن ڈئے آ؟ ایس طرح ای اے ماشاءاللہ۔ طیب بھائی، اج ڈھلے ڈھلے لگن ڈئے او۔ اج سانوں جیہڑا نا بخار چڑھ گیا۔ تازہ تازہ جناب دُدھ ایہہ تر گیا جی کُپی دے اندر۔ تے ایس دُدھ نوں جناب پیندے شہراں دے لوک، تے شہراں دے وچ جیہنوں جیہنوں جی دُدھ پسند اے، اوہ کمنٹ دے وچ ضرور دسے، تاکہ تہاڈے واسطے ہور زیادہ توں زیادہ جیہڑے جانور نیں نا، اوہ جناب ڈیری دے وچ پائیے۔ جناب شبیر بھائی، ماشاءاللہ۔ شبیر بھائی، کی گل اے جی، مٹھے مٹھے لگے او؟ ذرا گاں کھاؤ جی۔ دوڑدی؟ بڑی دوڑ کھیڈدی اے۔ شبیر بھائی کہندے نیں جی، اگر ایہدے نال زور دے نال کم کریے نا تے گائیں جیہڑی اے نا، اوہ دوڑ لا جاندی اے۔ ہادی صاحب، مجھ کا دودھ پینا جے کہ گائیں دا؟ گائے کا؟ گائے کا۔ بعد میں آپ نے کہنا مزہ نہیں آیا۔ چلو جی، چلو جی، آ جاؤ جی۔ لو جی، ساڈے واسطے دودھ جیہڑا نا، اوہ ہو گیا جی تیار۔ ایہہ ماشاءاللہ تازہ تازہ تے گرم گرم دودھ۔ لو جی ماشاءاللہ، ایہہ جیہڑی مجھ ہے نا، ماشاءاللہ جی، 25 لیٹر دودھ جیہڑی ہے نا، 9 لکھ روپے دی خرید آ۔ اک ٹائم the دیندی ہے تے دو ٹائم the 50 کلو جیہڑا دودھ ہے نا دیندی ہے۔ تے قیمت ہے جناب ایہدی 25 لکھ روپیہ۔ تے اگر ایہو جیہے کسے کول جانور ہے نیں تے کمنٹ دے وچ رابطہ کر کے سانوں دسنا جناب، اسیں اوہدے گاہک ضرور بناں گے۔ پر شرط ایہہ وے کہ دودھ 25 کلو ہونا چاہیدا، اتے ہوئے تے اوہ سب توں چنگا ہے۔ ایہہ جے ایہدا بچڑا جیہڑا ہے نا، اوہ اپنا حصہ جیہڑا ہے، اوہ چنگن ڈیا۔ تن ٹائم مجھ دی چوائی۔ تن ٹائم۔ لو جی، دوستاں دا کہنا کہ تن ٹائم اسیں مجھ جیہڑی ہے نا، ایہنوں اسیں چونے آں۔ کیا بات ہے جی، زبردست۔ ایہہ جی ماشاءاللہ جیہڑی مجھ دا اساں ذکر کیتا سی کہ 25 لیٹر دودھ دیندی، اوہدے جناب دھار کڈھی جان ڈئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نلکے وانگوں دھار ہے بادشاہ، نلکے وانگوں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ جیویں نلکا گھیڑی دا۔ نلکے دی گھر دھار آندی پئی مجھ دی۔ ایہہ بندہ مسیتے وچ ونج کے کھڑ کے تے پانی پیندا دودھ وچ۔ اچھا، مسیتے وڑ کے پانی پاندا۔ 10 کلو دی بالٹی ہے، 1 کلو تے کچی ہے۔ تے اگوں کنیاں کڈھنیاں نیں ہور؟ ڈھائی؟ اگوں تن بالٹیاں۔ پوری ڈاکٹر صاحب ویڈیو۔ ایہہ جی ماشاءاللہ دودھ جیہڑا نا اساں لے لیا تے ہن لے کے چلاں گے جی اسیں گھر دی طرف۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر کے مینوں بنا لو اپنا دوست۔ ایہناں لفظاں دے نال جی مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔